اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دینا ہی جو محرم نے دل دے اے بن تکلیفوں اے لب دینا ہی جو محرم نے دل دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قالوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جان محفل آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رہبر شریعت مخدوم اہل سنت حضرت صاحبزادہ پیر سید محمد شاہ صاحب دامت برکاتہم العالیہ آل رسول نسل رسول خون بطول پروردہ آغوش ولایت جنابی حضرت صاحبزادہ پیر سید محمد عامر شاہ صاحب دامت برکاتہم القدسیہ
انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانان شیر الاسلام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عرس مبارک دی تقریب سعید حضور آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رہبر شریعت حضرت بابا جی ڈھولن شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ جنہاں دی سالانہ عرس مبارک دی تقریب سعید گل بہار کلان دے اندر میں اور آپ احباب حاضر ہوں دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی شب میلاد اور شب معراج دا صدقہ ساڑی اج دی رات قبول فرمائے بابا جی حضرت بابا جی پیر سید ڈھولن شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ بخاری دے درجات بلند فرما کے آپ دے فیوز و برکات توجہات اللہ کریم سانو سارے نو نصیب فرمائے میں شکر گزاراں نقیب محفل برادر عزیز جناب محمد حامد منیر قادری صاحب محمد عثمان قادری صاحب میرے انتہائی معزز و محترم جناب حافظ کیسر رضا چشتی صاحب بھائی محمد شاہد لبا صاحب حافظ محمد عثمان صاحب اور تمام اس محفل مبارکہ دوں سجاون واسطے کاوشن کرنے والے دامے درمے قدمے سکھنے جس بھی حوالے نل جنہیں محفل چہ حصہ لیا اللہ تبارک و تعالی سب دی حاضری قبول فرما کے بابا جی حضور دا صدقہ اللہ سارے نو دنیا و آخرت دی ساریاں بھلائیاں نصیب فرمائے میرے واسطے جنہ نے بھی اچھے کلمات خیر ادا کیتے نے دعا گو ہاں کہ انہ دا حسن زن نے اللہ انہوں قائم دائم رکھے منو کو پوچھے تیری اوقات کیے تو میری اوقات بس ہوئی ہے کہ میں کہنا ہونا کہ خس جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں یہ دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے بس ایک کریمہ دی مہربانی ہے سائیں قبول فرما لیں میں حضرت صاحبزادہ پیر سید محمد شاہ صاحب دا پیر عمر شاہ صاحب دا اور خصوصاً بھائی شاہد لبا صاحب دا شکر گزار ہاں جنہ ایک مرتبہ پھر محبت دا اظہار فرمایا اور بابا جی حضور دے قدمہ چ بیٹھن دی سانو سب نو سعادت نصیب فرمائی گرامی قدر حضرات وقت بہت زیادہ گزر گیا بالکل لمبی چوڑی تقریر دا ٹائم نہیں ہے فجر دی اذان دا وقت ہولے ہولے قریب آ رہے میں شاہ جی قبلہ نے پیغام بھیجیا کہ قربانی دا مہینہ حج دا مہینہ تشریف لے کے آ رہے تو سانو آج بابا جی دے عرس مبارک ہوتے قربانی دا واقعہ اور قربانی دی غرض و قائد جڑی ہے نا او سناؤ تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی آیات بینات تلاوت کرنے تا شرف حاصل کیتا ان آیات چا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ علماء تشریف فرمانے لام تقید بنون تقی ثقیلہ جدو لام اور نون دونوں تقید دے آجاون تے ایک قسم دے معنی دے دینے اللہ نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ اللہ نے تقید تر تقید کر کے ارشاد فرمایا کہ بندیا میں تینوں ضرور آزماما گا بے ضرور آزماما گا یعنی کہ دو مرتبہ اللہ نے تقید کر کے فرمایا کہ میں تینوں ضرور آزماما گا عرض کی تھی یا اللہ کس طرح آزمامے گا اللہ نے فرمایا میں تیرے کلو 5 امتحان میں تیرے کلو 5 پرچے 5 پیپر لواں گا 5 پیپر کھڑنے اللہ کریم نے قرآن مجید چو انہاں دا ذکر فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ فرمایا میں تینوں خوف دے کے آزماما گا دوسرا پرچہ اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا وَالْجُوء میں تینوں بھوک دے کے آزماما گا تیسرا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ میں تیرے مال اچھ گھاٹا پا کے آزماما گا چوتھا امتحان اس تو بھی ڈاڈا فرمایا وَالْأَنفُسِ میں تیری جان لکے آزماما گا پنجواں امتحان اس تو بھی زیادہ ڈاڈا فرمایا وَالثَّمَرَاتِ میں تیرا پھل یعنی اولاد لکے آزماما گا 5 امتحانات دا اللہ نے قرآن چو ذکر فرمایا اس آیت پاکے مگر آخر تے جا کے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا جڑا انہا 5 امتحانات تے صبر کر جائے ان رب والو مبارک باد ہوئے تے بشارت ہوئے فرمایا صابرین مبارک ہوئے
ہن گرامی قدر حضرات یہ امتحان کیوں ضروری نے یہ تے بحث کرا تے بڑا وقت درکار ہے بس ایک ہی مثال ہے جو تانوں ساری گل عرض کر جاواں شاہ جی میں اپنے تاجدار چورہ شریف اپنے بابا جی حضور دی بارگاہ ایک دن حاضر ہویا تے میں اپنی پریشانی عرض کی تھی آپ میں فرماما لگے تسبیح ہے میں کہا جی تسبیح ویکھ کے تے فرماما لگے اس تسبیح وچ 100 دانے نے میں عرض کی تھی جی تے فرمان لگے ویکھ تسبیح وچ ایک امام ہے میں عرض کی تھی جی آپ فرمان لگے کہ غور نہ بیٹا ویکھ تسبیح دے ہر دانے چو دھاگا ایک بار گزریا پر جڑا امام ہے او دے چو 2 باری گزریا میں عرض کی تھی جی آپ فرماتے ہیں جنہاں دنیا دا امام بننا ہوئے نا انہاں نو دھاگا بھی مصیبتاں دا 2 مرتبہ گزارنا پہندا ہے جے اتنی اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے چپ کر کے مقتدی تے دانا بننا چاہیے پتہ چلے آکے امتحان بڑا ضروری ہے جنہیں امام بننا ہوئے انی جاعلک للناس اماما مسجد دا بھی امام ہوندہ ہے تسبیح دا بھی امام ہوندہ ہے آج جڑا تسی اپنے کھیت تے پیری دے درمیان بننا بنا دے ہو نا 2 خطیانو تقسیم کرنا واسطے جڑا خط جنہوں بننا کہندے نے عربی دی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندہ ہے صدر کا امامک انسان دے سینے نو بھی امام کیا جاندہ ہے کیونکہ یہ بھی انسان دے اگے اگے چل دے مسجد دا بھی امام ہوندہ ہے تسبیح دا بھی امام ہوندہ ہے مستری تے مامار اپنی دیوار نو سدھا رکھن واسطے جڑی دھاگے دی ڈوری بن دے جنہوں سال کہندے نے عربی لغت دے اندر انہوں بھی امام کیا جاندہ ہے قرآن مجید فرقان حمید دے اندر لفظ امام اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم اللہ فرماتا اسی قیامت نو ہر ایک نو حکم دے وانگے اعلان کرانگے کہ آ جاؤ اپنے اپنے امام دے پیچھے آ جاؤ اپنے اپنے امام دے پیچھے آ جاؤ امام بنن واسطے انسان نو امتحان دینا پہندے او امتحان کیوں ضروری ہے میرا دل کردہ میں پہلے ایدہ ترجمہ حضرت پیر باہو کو نہ کروا کے دے وہاں میں نے پتا گل بہار والے بڑے شاہ جی سیانے بندے نے میں ہمیشہ سال چیک 2 مری توڑی وساطت معرفت نال پائی لبا صاحب دی وساطت نال 2 مرتبہ توڑے پہنے شاید سال بے چونا کہ ایڈے سیانے بندے نے چپ کر کے تقریر سن جاندے نے تے حضم کر جاندے نے ساری رات دے 2 بجے بندہ ویسے بھی سبحان اللہ کہیں جو گرین دے ہی نہیں تے اے تے میں اللہ دا شکر پہ ادا کرنا تو سا میرے 2 بجے تقریر دے دیتی ہے میری روزانہ واری 3 بجے ہوندی آج کل میری تواری 3 بجے آ رہی ہے تو 3:15 3:30 بجے فجر دی اذان بھی ہو جاندی ہے ادھی تقریر فجر دی اذان تو پہلے ہوندی ہے تے ادھی بعد وچ ہو رہی ہے تے مینوں روزانہ ہی کوئی 20 دن گزر گئے نے جس دن دیا راتاں ماشاءاللہ چھوٹیاں دن لمبے ہو گئے نے تو مینوں فجر دی اذان ویلے جا کے ٹائم ملتا روزانہ پاکستان وچ رات بھی لاہور ساں تے یہی چکر سی تو ہن سیالکوٹ تے اج 2 بجے ماشاءاللہ ٹائم ملے اج اپنے سیالکوٹ تے جو سفر ودتا جاندا ہے میرا ٹائم اور اگے جاندا بھائی بہرحال تو میں ہن تانوں تقریر بھی سنانی ہے شاہ جی نے جڑا میرے ذمہ عنوان لگایا ہے میں تانوں تھوڑا جہا پیغام بھی اس حوالے نال دینا ہے عارفان دے سلطان نے تے گل ہی مکا دیتی نا آپ ارشاد فرما دے لیں عاشق ہوویں تے عشق کماویں دل رکھی بانگے پہاڑا منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا منصور جے چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا سر سجدے نہ چکیے باہو پامیں کافر کیم ہزار فرماتے نے عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑا ایتھے پتر کوہانے پہندے نے
اتھے سر نیدیاں دیا نوکا تے چڑھ دینے اتھے خاندان اجاڑنا پہندا ہے اتھے مدینے ورگا شہر چھڑ کے کربلا دے ٹبے تے ڈیرے لانے پہندے نے کیوں جی عاشق ہوئیں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں کدے غور کیتا جے نوجوانوں بچے دا امتحان ہوئے سکول چ صبح پیپر ہوئے تے کدے ماں نے سجدے چ رو کے عرض کی تھی یا اللہ میرے پتر دا صبح امتحان ہوئے ہی نا نہیں باپے کے اندر یا اللہ امتحان ہوئے پر پاس ہو جاوے بھائی امتحان دیوے گا تے پاس ہوئے گا نا پاس ہوئے گا تے اگلی منزل تے جاوے گا نا تو اللہ نے بھی انسان نو فرمایا بندیا میں تیرے کو 5 امتحان لینے نے میں تیرے کو 5 پیپر لواں گا یا اللہ پھر اللہ فرماتا پھر جو پاس ہو جائیں وَبَشِّرِ الصَّابِرِينَ انہاں جو سب تو ڈاڈا امتحان او اولاد دا امتحان ہے وَالثَّمَرَاتِ اللہ فرماتا میں تیری ساری زندگی دا پھل تیری اولاد لے کے آدم آواں گا ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دیو نبی نے جنہاں نے 5 امتحان پاس کیتے تے گرامی قدر حضرات اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن اسی تینوں لوگاں دا امام بناواں گے پتہ لگ گیا امتحان دے کے پھر امام بن گئے جب تک امتحان نہ دیوے تب تک امام نہیں بن سکتا امام حسین بھی اس ابراہیم دی نسل چسن آپ نے کربلا چ امتحان دیتے تے پھر پاس بھی فرسٹ ڈویژن چوئے تے اللہ نے ایسا امام بنایا کہ آج 1500 سال بعد اسی ممبر تے بیٹھ کے حسین نہیں کہندے امام حسین کہنے وہ بولے جدہ امام حسین ہے بھائی جیدہ امام حسین نے بولے اچھا سبحان اللہ امام ادو بندہ جدو امتحان دے وے اللہ دے نبی ابراہیم نو اللہ نے پورے انسانیت دا امام بنایا فرما انی جاعلک للناس اماما تینوں اسی لوگاں دا امام بنامن والے ہیں گرامی قدر حضرات امتحان کی میں دیتے آپ جے میں خوف دا پرچا پوکھ دا پرچا مال چے گھاٹے دا پرچا پھر میں جان دا پرچا پھر میں اولاد دا پرچا سناوائے تے بڑا وقت درکار ہے نا میں بس 2-4 بات عرض کرنی ہیں ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن جنگل چ گزرے بکریاں پہ چار دے 12,000 بکریاں سن اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کو تے آپ نے 12,000 بکریاں دی حفاظت واسطے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے چ 1,000 مسکال سونے دا ہار بھی پہنیا سی آپ نے کسی نے ایک دن عرض کی حضور سونا تے کتے دے گلے بچ جملہ سنو سونا تے کتے دے گلے بچ آپ نے فرمایا دنیا دا مال ہے جتھے سونا لگ دے میں اتھے ہی رکھیا ہے دنیا دا مال جتھے سونا لگ دے میں اتھے ہی رکھیا ہے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام 12,000 بکریاں چار رہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہر نبی نے بکریاں چرائیاں سید عالم نے فرمایا جدے گھر جو غریبی ختم نہ ہوئے او محمد دی سنت سمجھ کے بکریاں پال لوے رب دی غریبی مکا دے وے گا ابراہیم علیہ السلام بکریاں چار رہے تے اچانک فرشتے آگئے انسانیت دا روپ لے کے تے پڑھ دے کینے سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم دے کرنا چاہ جدو اپنے رب دی ایڈی سونی حمد دی آواز آئی نا تے دوڑ کے قریب جا کے فرمان لگے او کڈا سونا میرے رب دا نہ لیندے ہو ایک باری پھر لے آجے انہاں آکھیا نا ابراہیم کوئی مول لگ دے آپ نے فرمایا انج کرو میری 12,000 بکریاں نے 6,000 تسی لے لو 6,000 میں رکھ لینا ایک باری میں میرے یار دا ذکر تے سناؤ فرشتیاں پھر پڑھیا سبحان ذل ملکوت سبحان رب سبحان ذل الملک والملکوت سبحان ذل عزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت حضرت ابراہیم چیخ مار کے بے ہوند ہو گئے تھوڑی دیر بعد ہوش آیا تے پھر فرمان لگے ایک باری میرے یار دا پھر ذکر سنایا جے اور ناکھیا جی کو مول لگ دے فرمایا جڑی 6,000 بکریاں میریاں نے بھی رکھ لو میں نے میرے یار دا ذکر سنایا جے فرشتیاں پھر پڑھیا سبحان ذی الملک سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت پھر چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھے
فرمایا ایک باری یار دا پھر ذکر سنایا جے انہاں آکھیا ابراہیم مول لگ دے فرمایا بکریاں تے میں تہانوں دے دیتیاں ہن کی دیواں انہاں آکھیا اسا مول بغیر ذکر نہیں سنانا آپ نے فرمایا پھر انج کرنے ہاں مینوں بکریاں چارن واسطے نال رکھ لو میں تہاڈیاں بکریاں چاریا کراں گا پر مینوں میرے یار دا ذکر سنا دیو او فرشتے اصل حالت چاگے انہاں آکھیا ابراہیم اسا تیریاں بکریاں کی کرنیاں اسی تے فرشتے ہاں پر اج آزمان آئے ساں یا اللہ تو تے آخنا ابراہیم میرا یار ہے تے تیرے پیچھے قربانی دے گا اللہ فرمایا جاؤ فرشتے آزما لو تے فرشتے آکھیا سا آزما کے ویکھ لیا ہے دنیا دار بھی یار چن کے بناندا رب نے بھی یار چن کے بنایا ہویا ہے اور میرا دل کردہ جے سمجھ گئے تے دا ترجمہ میاں محمد بخش کو کراواں عارف کری رحمت اللہ علیہ فرما دے اٹھ دلا اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دینا ہی جو محرم نے دل دے اے بن تکلیفوں اے لب دینا ہی جو محرم دل دے نوجوان ابراہیم علیہ السلام نے جڑے بلے مال دے وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ جڑے بلے خوف دا پرچہ بھی دے لے آؤ کہ وقت دا بادشاہ نمرود جڑا خدائی دا دعویٰ کیتی بیٹھا ہے او دے دربار دے وچ کھلو گے ابراہیم علیہ السلام نے دیا جڑا ہلا کے رکھ دیتیاں نوجوان ابراہیم نے خوف دا پرچہ بھی دے لے آؤ ابراہیم نے بھوک دا پرچہ بھی دے لے آؤ مال وچ گھاٹے دا پرچہ بھی دے لے آؤ جڑے بلے اگ وچ چھالا مار کے جان دا پرچہ بھی دے لے آؤ پنجویں پرچے دی باری آ گئی اللہ نے فرمایا وَالسَّمَرَا پروردگار نے فرمایا میں تیرے کھلوں اولاد دا پرچہ لے کے آدم آما گیا میں تیرے کھلوں تیرا مال تیری اولاد لے کے آدم آما گیا نوجوان اللہ نے 90 سال دی عمر دے اندر ابراہیم علیہ السلام نو بیٹا عطا کیتا او ابراہیم نو بیٹا عطا کیتا جدے بارے اللہ نے قرآن چ فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صادق الوعد وكان رسولا نبيا اللہ نے فرمایا او وعدے نو سچا کر کے وکھان والا او نبی اسماعیل اللہ دے نبی نے دعا کی تھی رب حبلی من الصالحین یا اللہ منو نیک تے صالح پتر عطا کر منو نیک تے صالح پتر عطا کر ابراہیم دی دعا نے دسیا صرف پتر نہ منگیا کرو صالح تے نیک پتر منگیا کرو جد پتر منگو صرف پتر نہیں نیک تے صالح پتر منگیا کرو میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں باپ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی پتر منگ دے رہے ابراہیم نو اللہ نے پتر دیتا تے پتر دا نام رکھا اسماعیل کی نام رکھیا اسماعیل علماء فرماتے نے اسماعیل اسماع دا مطلب ہے سن اسماع عربی دا لفظ ہے ایل عبرانی زبان دا لفظ ہے اللہ نو ایل عبرانی زبان چکندے نے اسماع دا معنی ہے سن میرے اللہ اسماعیل ابراہیم علیہ السلام کہندے سن سن میرے اللہ اسماعیل پتر آیا تو دا نام رکھ دیتا اسماعیل سبحان اللہ او تاکہ پتر نو جدو ویکھاں گا دعا یاد آوے گی کہ میں اے دے واسطے دعا مانگدا رہا 90 سال دی عمر چ اللہ نے پتر عطا کیتا میرے ملت دے نوجوانوں پتر جدو اکھاں دے سامنے کھیڈن لگ پیا نا تے یاد ہووے تے حضرت سارا دوسری بیوی حضرت حاجرہ دوسری بیوی دو بیوی آئی حضرت ابراہیم علیہ السلام دیا ایک بھی جو حاجرہ جو اسماعیل ہو گیا نا تے حضرت سارا کو برداشت نہ ہویا تے فرمان لگیاں
ایک دن کہہ لگیاں کہ ابراہیم تسی ہر ویلے حاجرہ دے گھر ہی رہندے ہو کیوں او دے جو اللہ نے تانوں پتر دے دیتا ہے تے میرے کول برداشت نہیں اے ماں تے پتر میری اکھیاں تو دور کرو اللہ نے فرمایا ابراہیم جویں حاجرہ کہہ دیئے جویں سارا کہہ دیئے اونج کر لو اللہ دے نبی ابراہیم نے حاجرہ نو نال لکھیا لیا پتر نو گودی چ چکیا تے جڑے ویلے ملک شام چوں نکلے نا تے بی بی نے اے نہیں پوچھا کتھے لے کے چلے ہو ایسی فرما بردار او نبی دی بیوی تے نبی دی ماں اگے اگے نبی گودی چ نبی اگے شوہر گودی چ پتر او بھی نبی او بھی نبی بی بی نے نہیں پوچھا حضور کتھے چلے ہو کتھے لے کے چلے ہو تھوڑے جے ستو تھوڑی جی کھجورہ لے کے تھوڑا جا پانی لے کے ابراہیم ملک شام تو بی بی لے کے ٹورے آج جتھے کعبۃ اللہ ہے آج جتھے بیت اللہ ہے ایتھے پہنچے نا تے اللہ نے فرمایا ابراہیم ایتھے ہی چھوڑ جا اس ویلے جنگل سی پہاڑ سی کوئی بستی نہیں کوئی آبادی نہیں کوئی شہر نہیں کوئی چک نہیں کوئی آبادی نہیں کوئی پنڈ نہیں جنگل تے بیابان ہے ابراہیم نے حکم ہویا ایس جنگل اچ اپنی اولاد اپنی بیوی نے چھوڑ کے جا ابراہیم علیہ السلام نے حکم ہویا بولنا بھی نہیں ابراہیم نے بیوی نے بٹھایا پتر گودی چ رکھیا ستو کھجورہ تے پانی کول رکھیا تے آپ ٹر پہ اس ویلے بی بی بولی تے بی بی نے بول کے پاس اتنا سوال کیتا حضور مینوں کدے سہارے چھڑ کے چلے ہو ابراہیم علیہ السلام نے ایسا کر کے رو کے آسمان ول ویکھیا تے جدو بی بی سمجھ گئی کہ رب دے سہارے چھڑ کے چلے نے تے اس با حیا با پردہ تے غیرت مند تے با وفا خاتون نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کہہ لگی حضور فکر نہ کرے ہو یہ او دے سہارے چھڑ کے چلے ہو تے جڑے او دے سہارے تے ہون کدے ضائع نہیں ہون دیندا تسی بولے ہی نہیں سبحان اللہ کدے غور کیتا جے بچے نو ماں ہوا اچھالے تے بچہ ہسدا ہے تے کوئی اور اچھالے تے بچہ روندا ہے کیوں حالانکہ ماں بھی اچھال رہی ہے تے کوئی اور بھی اچھال رہی ہے ماں والی بچہ ہسدا ہے تے کسی اور والی روندا ہے کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا ہے میری ماں مینوں ڈگن نہیں دینا میری ماں نے مینوں ڈگن نہیں دینا او بندیا تینوں اپنے رب تے اینا تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا اس بی بی دا توکل وے اس بی بی نے بس اینا پوچھا کدے سہارے چھڑ چلے ہو ابراہیم نے آسمان والے اشارہ کیتا تے حضرت بی بی حاجرہ کہہ لگی ہیں جے او دے سہارے چھڑ چلے ہو نا تے پھر بڑی بے فکری نہ لجاؤ جڑے او دے سہارے تے ہون او کدے ضائع نہیں ہون دیندا ان اللہ لا یضیع اجر المحسنین اور نہیں ضائع ہون دیندا ابراہیم بیوی تے پتر نو چھوڑ کے ٹرے تے نالے روندے جا رہے تے نالے دعاواں کر دے جا رہے کہندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم کہنے لگے یا اللہ ویکھ میں اپنی اولاد نو تیرے حکم ہوتے آ ویکھ میں جنگل بیابان چھڑ کے ٹر چلے ہاں انہاں نو بھکھا نہ رکھی انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو نمازی رکھی اپنے بیڑے دا گوانڈی رکھی یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کری انہاں نو پھلاں دا رزق عطا کری دعا اودو کیتی جدو تھے پہاڑ پتھر جنگل بیابان سے کی آکھیا میں چھڑ چلیا جنگل انہاں نو پھلاں دا رزق عطا کری اج بھی مکے ٹر جاؤ مکے کوئی پھل نہیں ہوندا کوئی پودا نہیں ہوندا اوتھے تے سڑے ہوئے تے کالے پہاڑ نے اوتھے پھل کوئی نہیں ہوندا پر حج کرن جائیے عمرہ کرن جائیے شاہ جی نے پوچھ لو جیڑا پھل کدھروں نہیں ملدا او مکے چوں ملدا ہے اوتھے پھل ہوندا بھی کوئی نہیں تے سارے پھل ملدے بھی اوتھوں نے کیوں ابراہیم نے دعا کیتی سی آکھیا یا اللہ انہاں نو پھلاں دا رزق دیویں کدے غور کیتا جے ساری دنیا کماندی ہے مکے والے بہ کے کھاندے نے یہ دعا ابراہیم خلیل اللہ دی یہ دیتے میں الحمدللہ یہ بحث کرا میں نے وقت درکار ہے اسی انٹرنیٹ تے سن لیا جے میں الحمدللہ ابراہیم علیہ السلام دی سیرت ہوتے تقریباً 7-8 جمعے پڑھائے او دے چے سارا کچھ موجود ہے بس میں آج تو انہوں آخری امتحان سنامن لگا ابراہیم بیوی تے پتر نو چھڑ کے ٹر گئے ملک شام گئے ان بیوی گودی چلے کے پتر نو بیٹھی ہے پانی پیوی جا رہی ستو کھادی جا رہی تے کھجورہ کھائی جا رہی پتر نو دودھ پلائی جا رہی نوجوانوں ایک دن گزریا 2 دن گزرے نہ جانے کتنے دن گزرے پانی مک گیا ستو مک گئی کھجورہ مک گئی بی بی حاجرہ اپنے پتر نو لے کے تے پہاڑ دے دامن وچ بیٹھی ہے ابراہیم علیہ السلام کی کر دینے کہ ہر ہفتے صبح صبح ملک شام تو براق تے بیٹھ دینے
دوپہر ویلے اس مکے پہنچ جاندے نے جتھے اپنے پتر نو چھوڑ کے گئے، سارا دن پتر دے نال گزاردے نے، شام نو براق تے بیٹھدے نے تے ملک شام واپس حضرت بی بی سارا کول دوسری بی بی تے پتر اسحاق کول چلے جاندے نے۔ اس بی بی سارا وچوں اللہ نے اسحاق پتر دیتا، اس بی بی ہاجر چوں اللہ نے اسماعیل دیتا، اسحاق وچوں تقریباً اللہ نے 70,000 نبی پیدا فرمائے، اسماعیل وچوں ایک کوئی محمد عربی پیدا فرمائے۔ گرامی قدر حضرات، ابراہیم نے 2 پتر منگے، ایک آب زمزم والا، ایک آب کوثر والا، ایک مکے والا، ایک مدینے والا۔ ایک اسماعیل منگیا تے ایک رب دا حبیب منگیا۔ ربنا وبعث فیہم رسولا کہہ کے کملی والا منگیا، رب حبلی من الصالحین کہہ کے اسماعیل منگیا۔ رب نے دوویں عطا کیتے تے ابراہیم دی نسل چو عطا کیتے۔ ابراہیم علیہ السلام ہن گرامی قدر حضرات آندے رہے جاندے رہے تے آندے رہے، پتر جوان ہوندا گیا۔ رب نے قرآن مجید چ فرمایا فلما بلغ معه السعی، جدو پتر اس قابل ہویا کہ پتر تے باپ دا کندھا برابر ہویا نا، باپ تے پتر دا کندھا برابر ہو گیا، پتر جوان ہو گیا۔ ابراہیم علیہ السلام ہر ہفتے پتر ملن آندے نے، ادھر اسحاق جوان ہو گئے تے ادھر اسماعیل مکے چ جوان ہو گئے، ملک شام وچ پتر اسحاق جوان ہو گئے، اوتھے بی بی سارا، ایتھے بی بی ہاجرہ، نوجوانوں ادھر مکہ بھی آباد ہو گیا، پتر بھی جوان ہو گیا۔ اللہ دے نبی ابراہیم نے ایک خواب دیکھیا، پڑھا قرآن مست ہو گئے ہو، چلو میں پڑھ دینا پھر بھی۔ اللہ نے ارشاد فرمایا فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ اللہ من الصابرین۔ ان قرآن رب نے اس خواب دا ذکر فرمایا۔ ابراہیم ایک رات لیٹے تے فرشتے نے کانے چاہ کے آکھیا ابراہیم اٹھ رب واسطے قربانی دے۔ سویرے اٹھے 100 اونٹ قربان کر دیتا، کنے 100 اونٹ قربان کر دیتا۔ اگلی رات لیٹے تھے، پھر فرشتہ خواب وچ آیا تو انہیں آکھیا اللہ واسطے قربانی دے۔ صبح اٹھے 100 گائے قربان کر دیتی، پھر رات لیٹے، پھر فرشتہ خواب وچ آیا، انہیں آکھیا اللہ واسطے قربانی دے۔ صبح اٹھے 100 دمبا ذبح کر دیتا۔ آج بھی ویکھ لو او ہی 3 قربانیاں دیتی جاندیاں، یا اونٹ دی یا گائے دی یا دمبے دی۔ 3 دن قربانی کیتی، چوتھے دن فرشتہ پھر خواب وچ آیا، انہیں آکھیا رب فرماندا جڑی سارے تو پیاری چیز ہے نا او قربان کر۔ تے خواب وچ ویکھیا میں پتر اسماعیل نو ذبح پیا کرنا، خیال آیا اچھا رب اسماعیل پیا مانگدا ہے، اسماعیل پیا مانگدا ہے۔ اللہ دے نبیاں دا خواب بھی وحی الہی ہوندی ہے۔ ابراہیم علیہ السلام صبح اٹھے، ملک شام تو براق تے بیٹھے تھے آگے ملک مکہ دے اندر، پتر نو بٹھا کے فرما لگے قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى۔ فرما پترا میں راتی خواب وچ ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا، تیرا کی خیال ہے؟ واہ پترا تیری سعادت مندی تو صدقے جاواں۔ کہنے لگے قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ عرض کیتی ابا جی جیڑا حکم ملیا پورا کرو، ہن میں تینوں باپ تے پتر دا، ماں تے پتر دا پیار سناواں۔ آؤ تو ہاڈے واسطے اس قربانی دے پردے چ رہ کے میں تانوں باپ دی عظمت تے باپ دی قربانیاں سنا دیواں۔ نوجوانوں جڑے ویلے باپ نے فرمایا پتر میں تینوں ذبح کرنے آیا ہوں، جے اج دا پتر ہوندا کہندا ابا جان مینوں تے میری ماں نے جنگلاں وچ چھڈ کے ٹر گئے سو، میری ماں نے بڑیاں تنگیاں نال پالیا ہے، میری ماں نے مینوں بڑیاں مصیبتاں دے نال پالیا ہے، اج میں جوان ہو گیا ابا جی تانوں اپنے باں والا روب پاون دی عادت ہے، ابا جی اج مینوں ذبح کرن آ گئے ہو، ابا جی میں تے اپنی ماں دا پتر ہاں، میری ماں نے مینوں بڑے دکھاں نال پالیا ہے۔ پر اس ویلے باپ نے جدوں آکھیا پترا میں تینوں ذبح کرنے آیا، پتر نے اپنی
گردن نیویں کر دیتی عرض کی دیا ابا فالما تو عمر عرض کی دیا ابا جان جڑا حکم ملے انہوں پورا کرو نوجوان ابراہیم علیہ السلام نے اپنے پتروں فرما تیاری کر لے ادھر بی بی حاجرہ بھی سمجھ گئی ہوں کیونکہ بی بی بھی نبی دیئے ماں بھی نبی دیئے فرمایا حاجرہ میرے پتروں تیار کر انہوں میں دعوت لے کے جا رہے ہوں ایک رسی پکڑ لی چھری پکڑ لی ماں دیئے ماں سمجھ گئی میرے پتر دے امتحان داؤ ویلا آگئی ہے اما پتر نو کمرے جلے گئی پتر دیاں زلفان دین لگایا اے زلفان سوار دی رون دی ہے ماں سرما ڈان دی رون دی ہے ماں کپڑے پہنا دی رون دی ہے حضرت اسماعیل نے پوچھے امی رون دے کیوں اما نے مطا پڑھ کے سینے لا لیا چم کے فرمان لگیاں وے اسماعیل پترا اج تیرا نہیں ماں دا امتحان آگے آئی اج ماں دیاں تربیتہ دا امتحان آگے آئی دے پترا اج باپ چھری بھی پھیر دے وے اپنے ابو دے سامنے بولی نا پترا جی اج ابے دے سامنے بول پہ آؤ قیامت تک دنیا نے کہنا ہے اے خون دے چنگا سی دودھ پھیڑا سی دے پترا ماں دے دودھ نو لیکا نہ لاویں دنیا نے آکھنا ہے پتر باپ دے سامنے بول پہ آؤ دے پترا میرے دودھ نو لیکا نہ لاویں اس اسماعیل دی ماں نے کیویں دی تربیت کی دی ہوئے گی اس ماں نے پتر نو پیوں دا کیویں دا ادب سکھایا ہوئے گا پتر نے ماں دے گلے لگے آکھے اماں فکر نہ کر دودھ تیرا پیتا ہے خون ابراہیم دا ماں ابا جی چھری بھی پھیر دینے گئے دنیا تڑپ جائے گی میں نہیں تڑپا گا قیامت تک دنیا دیا ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن گئے نوجوانوں سے ماں نے تیار کر کے ڈوریا ابراہیم علیہ السلام پھر پتر نو لے کے ڈورے علامہ اقبال دی روح تڑپی ساڑھے سیال کوٹ دے کلندر نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی علامہ اقبال حیران ہو کے فرماد نے اسماعیل جتھے تو پلیا سائیں ہوتے تے سکول بھی کوئی نہیں کالج کوئی نہیں یونیورسٹی کوئی نہیں مدرسہ کوئی نہیں پھر تینوں پیو دا ادب کنے سکھایا تینوں پیو دا ادب کنے سکھایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی فرماد نے مکتب تے ہوتے ہے نہیں سی تے نظر دا کمال سی نا اے اس ماں دی تربیت سی جن نے پتر نو بچپن تو سکھایا سی پترا ابو دے سامنے بولی دا نہیں پترا ابو زبا بھی کر دیتے ابو دے سامنے گردن نہیں اٹھائی دی باپ دے سامنے نہیں بولی دا نوجوانوں پھر باپ لے کے جدو اس مقام تے گئے نا آئے وادی منہ دے اندر باپ نے آکھیا قریب پتھر تے بٹھا کے فرما پتر میں تینوں زبا کرنا آیا اس پتر دی سعادت مندی ویکھ جنہیں گردن جھکا کے آکھیا ابا جی جوڑا حکم ہے جلدی پورا کرو نوجوانوں پھر باپ نے اس ویلے پتر نو جلد لٹا لیا سنو پتر نے کمیز اتار کے تے ابا جی نو دیتی تے آکھے ابو جی میری کمیز کول رکھ لو تے میری امی نو دے دیا جی کیونکہ میں دنیا تو جوانی چٹر چلے ہاں چڑھ دی میری جوانی ہے میرے ہم عمر بچیاں نو جدو ماں نے دیکھنا تے میری امی نے رونا میری کمیز نو اکھیاں نہ لو گی ٹھنڈ پہ جائے گی ابا جی ذرا اے رسی جڑی لے آندی نا میرے ہاتھ تے پیر بند لو کیونکہ تسا چھری پھیری تے میں تڑپنا ہے تے میں تڑپیا تے کدھر خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے نہ پہ جائے کدھر بے ادبی نہ ہو جاوے ابراہیم علیہ السلام دے پتر دے حوصلے وے آکھے ابا جی ذرا اپنے اکھاں تے پٹی بن لو کیونکہ میں تڑپیا تے ہو سکتا ہے باپ نو ترس آ جائے تے کدھر رب دا حکم پورا کرنو رہ نہ جائیے ابراہیم علیہ السلام نے نوجوانوں پھر ابراہیم نے اسماعیل نو لٹا لیا نوجوانوں جڑ ویلے باپ نے پتر نو پتھر دے لٹا لیا کمیز اپنے کندھیاں تے رکھ لئی اپنا گوڑا پتر دے سینے تے رکھ لیا چھری پتر دے حلق تے رکھ لئی آسمان دے فریسیاں دیاں چیخاں نکل گئیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں
گئیاں فرشتیاں نے عرض کی تھی اللہ بڑے بڑے امتحان لینے اسی بولے نہیں یا اللہ اج بڑا ڈاڈا امتحان آ گیا عرض کی تھی یا اللہ بس کر دے بس کر دے ابراہیم نے فرمایا فرشتیوں ہٹ جاؤ اج جلیل تے خلیل دا معاملہ ہے اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ ہویا وے ابراہیم نے گوڈا پتر دے سینے تے رکھے آؤ نوجوانوں چھری پھیر دینے چھری پھیر دی رہی حلق کٹیا نہیں جا رہے آؤ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگدا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ ابا جی میری گردن تے میرا چہرہ زمین والا کر دے ہو ابا جی ذرا چھری پھیری آج ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا گلا نہیں کٹیا جاندہ چھری نو زور نہ پتھر دے مارے آؤ پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی کہنے لگی ابراہیم 10 آگ نے تینوں کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا آگنو اللہ دا حکم سی چھری کہنے لگی لج پالا آگنو دے اللہ نے ایک باری حکم دیتا میرے ابراہیم نو ساڑی نا منو اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹے آؤ تینوں دوزخ سٹ دے واگا ابراہیم پھر بھی ڈولے نہیں فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا منو حکم ہے میں کری جانا جیڑا تینوں حکم ہے تو کرتے جیڑا منو ہے میں کری جانا ابراہیم نے 70 بار چھری پھیری پر پتر دا حلق نہیں کٹیا گیا عرض کی تھی ابا جی میرا سر زمین وال میرا چہرہ کر دیو ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا کہ چھری پھیرن لگے اگے کی ہویا پڑھا قرآن او بولو یا سبحان اللہ اللہ نے رجا فرمایا فلما تجلى فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين پتر دا چہرہ زمین وال کیتا تے لما اسلم وتلہ للجبین فرما پتر دی پیشانی جدو زمین تے لگی اللہ نے ندا دے کے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین فرمایا خواباں نو سچیاں کر کے وکھا دین والے یارا بس کر بس کر بس کر ابراہیم تیری عظمت تو صدقے جاواں ادھروں ہی بس دی آواز آئی ہے انہیں بس نہیں کیتی انہیں جو مگیا سائیاں ہوئے دیتا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنْ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا نوجوانوں 70 بار چھری پھیری تے آواز نہیں آئی پر جدو پتر دی پیشانی زمین تے رکھی تے الٹا پتر نو کر کے چھری پھیر لگے پھر آواز آئی انہیں نہ پھیری انہیں نہ پھیری پتر چکتے گھر لے جائے دی جگہ دنبا زبا ہو گیا کیوں اودو چھٹی جان جدو پیشانی زمین تے رکھی پیشانی زمین تے رکھی گل سمجھ جان اودو چھٹی جدو پیشانی زمین تے رکھی اللہ فرماتا ہے تو بھی پیشانی زمین تے رکھیا کر تیری بھی جان چھٹ جائے گی بندے دی جان اودو چھٹ دی ہے جدو پیشانی رب واسطے زمین تے رکھ دے وے فلما اسلم وتلہ للجبین آخری گل پتر نے چکیا گھر لے گئے دنبا زبا ہو گیا دو میں باپ تے پتر جا کے گھر بیٹھ کے نہ کھانا کھا کے تے ابراہیم فرماتے نے پتر ویکھ میں کڈا بڑا سخیاں آکھیا کیویں آکھیا میرا ایک پتر تے جوان ہویا تے میں رب دے نام تو قربان کر دیتا اسماعیل کہہ لگے سخی تسی بھی وڈے ہو پر ماں وڈا سخیاں فرما پترا تو کیویں آکھیا تہاڈا تے ایک ہور پتر اسحاق بھی ہے تو ساتھ اودا بھی متھا چومی لینا سی تے سکون آ جانا سی تے میری تے اکو ہی جان میں او بھی قربان کر چھڈی میں وڈا سخیاں جبریل آ کے فرمان لگے دوویں سخیوں پر اللہ فرماندا وڈا سخی میں ہی ہاں ابراہیم کہنے لگے پتر میں دیتا تے اسماعیل کہنے لگے جان میں دیتی تے ربا تو کیویں سخی ہے اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں رہی تے ویکھو قیامت تک دعاں دی یاداں تازہ کر دیتی ہے
قیامت تک قربانی ہوندی رہے گی تے تواڈیاں یاداں تازے رہن گیاں وڈا سخی محرابیاں اللہ تعالیٰ ساری سب دی حاضری قبول فرمائے بابا جی ڈولن شاہ صاحب بخاری دے درجات دی بلندی فرمائے پیر سید محمد شاہ جی اور سید عامر شاہ جی شاہد لبا صاحب اور دیگر انتظامیہ اللہ سب دی حاضری مستجاب فرمائے آمین و آخر دعوایا